افسوس دا دے چی مسلمان ہمیشہ بل پس روان قوم دے دا خپل تحقیق نہ پیجنی مسلمان لے دا سے بمون تیار کری دی چی دے چنگ تحقیق کئی پا دبم استعمالی گی ابم چشے دے کافر دے زندگ دے گمراہ دے مشران و خبروں کی گوتی ہوئی یار جی زمن دین باندھے بس ضرورت نشتا من تو ہر سے معلوم دی انگریز والے آسمان تا وقت اسرائیل دمرا نے ٹوکڑا تھا پٹولی دنیا والے حکومت کئی تحقیق آزاد دے یا وہ ساڑی فارمولا جوڑا کرا وہ چدا بم دے دا دمر بارو دم جان سرا اڑلے شی دمر کلو میٹر ادا مزل کئی اور دمر وقت کی بدا شے بلاسٹ کئی دا بے دمر اڑی دا بلب بیا بلاسٹ کی گی دا بے بیا دمر اڑی دا بلب بیا بلاسٹ کی گی دا بے بیا جے ترسائی یا دا با مینس کی بلاسٹ کی گی دا بے لار بدلئی دا سے با میزائل روانی دا سے با روانی خوچ دے دے تو رسی دا سے بشی تحقیق کوش بس دانے دے جنور خلق غیتا ناس تھی جو بس جی شکر دے تحقیق و شنا اس بل لے گیا دے آغا ور توئی چھ دا سائنسدان چھ وئی چھ دا شے با بلاسٹ شی دا با 25 کلومیٹر لڑ شی دا فرمولا کمزور ہے دا ما چھ کم فرمولا جوڑ اکڑا دا چھ بلاسٹ شی دا با دا 25 کلومیٹر پزے 50 کلومیٹر مار کئی نو بیا آغا دا 25 کلومیٹر والا مینوال و فالورز بیا دا نوئی کافر مرتد گمراہ اکابرین کا منکر امخ کی سیزدان خپوئی دا اکدے خپوئی دا بس اگر پوئی گی چھے مخ کی نہیں دے پیش رہے دا خپوئی شی ذکر چھے مخ کی نہیں 25 کلومیٹر پورے مار جوڑ کرے وہ دا 50 جوڑ کو ویل ڈن گوڈ بس خبرہ ختم تول خلق دا پسے روان دی دا ٹھیک ہوئی بلوا گئے غوری چھے نا جی 25 کلومیٹر پزے 50 نہ بلکہ 75 کلومیٹر اگر تخل خوش آمدید ہوئی بلورت جڑی گی 100 کلومیٹر بلورت جڑی گی 200 کلومیٹر خلق پہ مخارا واندی مسلمانان آگا امام بخاری چھے کما گوڑا جوڑا کرے گا امام مسلم چھے کما ترکاری جوڑا کرے گا مسلمانان و مکہ تناستی نا جی دا خوب یا گننگاری گو جی امام ابو حنیفہ تحقیقات کری وی اور اکتشے اور اکتے دا امامان شچتے پا زی جمود کی ادرا والے نو باہر حال مسلمان و مثال او دا انسانان و مثال دا رندو خلقو دے رندو چاہ ہاتی تا ادرا وال چی دا چا شہدے نو چی کم روم دے پا دے ملا باندے لاس والا جدا غورتے جدا خودیوال پشانتا شہ دے نو ہاتی چنگ دے دے دیوال پشانتا شہ دے اچھی کم اپخیتا والا اور واقع چی پیدا سے گتے والی دیوی والا چی دا خدا سے دے لکہ دے جمعات ستنوی ہاتی چنگ روغ دے دے جمعات دستن پشان روغ دے اچھی کم خارتم تا والا اور آغا چی ولی دا آغا وی چی رو را دا خود سی یو پوست گونی چو سوبارے گونی دے چی کمی گوگونو تا والا رو آغا تا چی حتی بلکل دا بڑستانی پشان تا رو را